اسلامی، روحانی اور تصوف سے متعلق ویڈیوز دیکھنے کے لیے ہمارے آفیشیل چینل خانقاہ سلامیہ صدریہ مجددیہ کو سبسکرائب کریں۔ اللہ پاک نے تمام انسانوں ایک ماں اور ایک باپ جو پیدا فرمایا۔ اندر کوئی شک شبہ تو نہیں کسی نے کہ آدم علیہ نبینا و علیہ السلام سب تو پہلے دنیا تے تشریف لے آئے۔ اللہ پاک نے انہوں نے پیدا فرمایا، انہوں نے بنایا۔ پیدا تو بعد اسی لوگ ہوئے نا، وہ تو بنائے گئے تھے، وہ تو بنائے گئے تھے، ماسٹر پیس بنایا گیا سی۔ کوئی بھی کمپنی ہوندی ہے، کوئی بھی فیکٹری ہوندی ہے، کوئی بھی ادارہ ہوندا ہے، وہ جس ویلے کوئی چیز تیار کرتا ہے تو وہ جڑی چیز بنائی جاندی ہے اندر خاص طور تے خیال رکھا جاتا ہے کہ یہ وہ ماسٹر پیس ہے جنہوں وکھا کے اگے آرڈر لینے نے، اگے آرڈر لینے نے بھی اے جی چیز اسی بنا سکتے ہیں، اے جی چیز اسی۔ تو اس گل تے غور فرماؤ ذرا کہ اللہ پاک نے آدم علیہ السلام نو انتہائی خوبصورت اور انتہائی اعلیٰ اور بالکل ہر قسم دی کمی کجی تو پاک صاف بنایا، کیونکہ بنی نوع انسان دی ابتدا انہاں تو کیتی نا، اور قیامت تک آمن والی جتنی انہاں دی اولاد ہے، قیامت تک آمن والی جتنی اولاد ہے، ساری دی ساری اولاد نو انہاں دے اندر جمع فرمایا۔ نہیں سمجھے گل؟ وہ کلہ ایک آدمی نہیں بنایا، اتنا عالی شان، اتنا جلیل القدر، اتنا عالی مقام اور عالی شان ہستی بنائی کہ قیامت تک واسطے آون والی ساری دی ساری اولاد انہاں دے جسم دے اندر محفوظ فرما دیتی۔ آج تو 100 سال پہلے، 50 سال پہلے یہ گل کوئی کرے تو سمجھ نہ آون والی گل سی۔ ہن سائنس ترقی کر کے اتنے دور تک پہنچ گئی کہ ہن بندے نوں سمجھ آ سکتی ہے کہ ایک بندے دے اندر ہی ارباں خرباں ان گنت لوگاں نوں جمع کر دیتا گیا، داخل کر دیتا گیا، ان دے اندر ہی شامل کر دیتا گیا۔ پھر اس انسان آدم علیہ السلام دے اندروں ہی انہاں دے جسم مبارک دے وچوں انہاں دی اہلیہ محترمہ نوں حضرت بی بی حوا سلام اللہ علیہا جڑی کہ تمام انساناں دی ماں نے اماں جی نوں پیدا فرمایا۔ ہن ساڈے ذہناں دے وچ جڑی ایک اماں جی دی ایک شکل بنی ہے نا، ایک نقشہ بنیا ہے، ایک خیال بنیا ہوا ہے، وہ ایک بہت بڈھی ضعیف چرڑیاں دی ماری ہوئی کبی مائی اس طرح کر کے ونگی چبی ہوئی تے برے حال ہوندے تے جناب ختم ہوئی تے ایسا ہرگز نہیں۔ یاد رکھو کہ جس طرح آدم علیہ السلام کائنات دے پہلے مرد اور پہلے انسان نے، اور تمام انہاں دی اولاد انہاں دے اندر اللہ پاک نے جمع فرمائی، انہاں دے اندر ہی رکھی۔ جس طرح کہ آج میڈیا دے بھی تسی ویکھدے پے جے کتنا بڑا ڈیٹا چھوٹیاں چھوٹیاں سماں دے وچ، چھوٹیاں چھوٹیاں چپاں دے وچ، چھوٹیاں چھوٹیاں یو ایس بیاں دے وچ، چھوٹے چھوٹے کارڈاں دے وچ کتنا بڑا ڈیٹا جمع ہو جاتا ہے۔ اسی طرح اللہ پاک نے جڑی چپ آدم علیہ السلام دے اندر لائی، اس چپ دے وچ انہاں دی ساری اولاد رکھ دیتی، اور
جیڑی مائی صاحبہ پیدا فرمائیاں وہ کائنات دی سب تو حسین ترین عورت پیدا فرمائی، خوبصورت ترین، اتنی خوبصورت ترین عورت ہے کہ کائنات دے اندر جتنیاں بھی خوبصورت تو خوبصورت، اعلیٰ تو اعلیٰ، خوش شکل تو خوش شکل، خوش اخلاق تو خوش اخلاق عورتاں پیدا ہوئیاں یا قیامت تک ہون گئے، اسے اماں جی دے وجود دا حصہ ہے۔ دنیا دی خوبصورت ترین لڑکی سی، اماں نہیں سی، نہیں سمجھے گل نہیں، کائنات دی خوبصورت ترین لڑکی سی، پہلی عورت سی، دنیا دی پہلی عورت، کائنات دی پہلی عورت، سب تو خوبصورت بندہ بنایا اور سب تو خوبصورت عورت بنائی۔ انہاں دی اولاد جو اللہ پاک نے پھر جلیل القدر انبیاء بھی پیدا فرمائے، سارے انبیاء انتہائی خوبصورت۔ تبارک الذی نزل الفرقان على عبده لیکون للعالمین نذیرا۔